صبر کرنا ہے. لوگوں کو اور کرنا. ایک بہت پیارا واقعہ تیری خدمت اندر رکھنا چاہنا. اگر توجہ رہے شاید زندگی اندر ایسا واقعہ نہیں سنیا. صحیح واقعہ ہے. امام بخاری رحمت اللہ علیہ نے ادب المفرد کے اندر نقل فرمایا ہے. اور اسی طرح امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان کے اندر نقل فرمایا ہے. دلائل النبوہ کے اندر واقعہ موجود ہے. توجہ میرے رہے. اللہ اکبر. ایک مرتبہ اللہ دے پاک پیغمبر دے کول بخار آیا. کیڑی چیز آئی؟ بخار جڑا تانوں چڑھدا ہے مینوں تے تینوں بخار ہو جاندا ہے. ایک مرتبہ بخار آیا. توجہ میرے رہنا. اللہ اکبر. بخار آیا. بخار آ کے اللہ دے نبی نوں عرض کردا ہے اے سونے پاک نبی جی مینوں اپنے پسندیدہ گھراں دے اندر بھیج دیو. ایسے گھر جڑے تانوں پسند نے انہاں گھراں دے اندر بھیج دیو. اللہ اکبر. میرے پاک نبی نے فرمایا بخار انج کر انصار دے گھراں دے اندر چلا جا. تے بخار انصار دے گھراں دے اندر چلا گیا. 6 دن چنگا بخار انہاں نوں ہوئے. کنے دن؟ 6 دہاڑے چنگا بخار نے انہاں نوں چنگا بخار ہوئے. تے 6 دہاڑیاں تو بعد اللہ دے پاک پیغمبر 6 دہاڑے چنگا رگڑا دیتا ہے. آخری واقعہ توجہ رہے. 6 دہاڑیاں انہاں نوں بخار رہا. تے اللہ دے پاک پیغمبر 6 دناں تو بعد انصار دے گھراں دے اندر گئے. ایک گھر دے اندر گئے. اللہ اکبر. انصار کہنے لگے اللہ دے نبی جی آج 6 دن ہو گئے سانوں تے بخار ہی بڑا چڑھے ہے جاون دا نام نہیں لے رہا. اللہ دے پاک پیغمبر جی دعا کر دیو اللہ بخار نو لے جائے. میرے نبی جڑے گھر دے اندر گئے سونے نبی نے دعا کی تے بخار ختم ہو گئے. اللہ اکبر. تے اسی طرح میرے نبی ہر گھر دے اندر گئے. پھر اللہ دے پاک نبی علیہ الصلوۃ والسلام میرے دوستو جیسے لے واپس آن لگے انصار دے گھراں دے وچوں کے آپ علیہ السلام واپس آن لگے کہ مگر ایک عورت بی آ گئی. عورت جس لے آئی آواز دے کے کہنے لگی اے اللہ دے پاک نبی جی مینوں قسم ہے اس ذات دی جس نے تانوں نبی بنا کے بھیجے آئے جن نے تانوں نبی بنایا ہے مینوں قسم ہے اس ذات دی اے سونے نبی جی میں انصاری ہاں تے جڑا میرا باپ ہے وہ بھی انصاری ہے میں بھی انصاری ہاں میرا باپ بھی انصاری ہے. اللہ دے نبی جی میں دوسرے انصار واسطے دعا کیتیاں نے میرے واسطے بھی دعا کر دیو. آپ نے فرمایا اگر چاہیں میں دعا کر دینا. اگر تو صبر کر لے موضوع صبر ہے. اگر صبر کر لے تے اللہ تینوں صبر دے بدلے جنت دے گا. تینوں جنت ملے گی. اور کہنے لگی سونے ہو میں صبر کران گی میں جنت نو داؤ تے نہیں لگاواں گی میں جنت نو داؤ تے نہیں لگاواں گی. سونے ہو صبر کران گی مینوں جنت چاہیے. بخار بلا شک رہے